بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے ساریاں دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اپنا اج دا دن۔ جنہے جنہے سبسکرائب نئیں کیتا ساڈا چینل، اوہ جلدی جلدی سبسکرائب کر لو، نالے بیل آئیکن دبا لو تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہانوں مل سکے۔ تے ہن آپاں شروع کردے آں اپنا اج دا دن، اپنے کردے آں کم کم شروع۔ صبح ہو گئی اے تے جلدی جلدی کم جیہڑا ہیگا مجھ مجھ چون والا کریے تے ناشتہ کریے، فیر چلیے باہر اج تے جا کے حال احوال دیکھیے، اج کی ماحول آ اوتھے، کی بندا اے۔ تے نالے گل بات آپاں کردے رہاں گے انشاءاللہ، گپ شپ کردے رہاں گے، نالے تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ تے باقی اوتھے چل کے دیکھدے آں کہ کی منظر آ تے کی حالات واقعہ آ۔ چلدے آں تے ملدے آں فیر اوتھے جا کے۔ ہاں جی، چلیے ہن آپاں باہر تے پہلے تہانوں گلی دا حالات دکھا دئیے۔ کافی حد تک سک گئی اے ایدھروں ایدھروں تے اودھروں اودھروں رہ گئی آ۔ اج دی دھپ لگے گی نا تے ہور پانی جیہڑا نا خشک ہو جائے گا۔ پانی تے خشک ہو گیا، جیہڑا گارا جیہا اے نا، گارا زیادہ دیر لگاندا اے۔ اوتھوں تھوڑا جیہا، اوتھے مٹی وغیرہ پان والی اے، اس کر کے نا اوتھوں جلدی خشک نئیں ہوندا۔ تے ایدھر وی تقریباً خشک ہو ای چلی آ۔ رستہ لنگھنے واسطے تے بن گیا، لیکن ہلے پوری طرح نا خشک نئیں ہوئی گلی۔ چلو جی، ہن آپاں کر لئیے اپنا کم تے مڑ کے جانا وا باہر، دیر ہو رہی آ۔ جلدی جلدی کم جیہڑے گھر والے ختم کر کے تے فیر چلدے آں۔ آپاں فیر شروع ہو گئے اپنے کم تے، کر لیا اپنا سفر شروع تے چلدے آں، اج دے کم کم اپنے کردے آں، دیکھدے آں کی بندا وا۔ گرمی تے ہے وا، لیکن فی الحال تھوڑا سکون ای آ۔ ہلکی جیہی ہوا وی چلدی پئی آ تے سورج وی ہلے نئیں نکلیا، ٹھنڈک جیہی ہے وا۔ لیکن ایہہ آ کہ حبس ہو جانی جدوں سورج نکل آیا۔ کوشش کردے آں جلدی جلدی فارغ ہو جائیے کم توں۔ تے چلو ملدے آں فیر تہانوں۔ سخت گرمی ہووے، سورج چمکدا ہووے تے لگاتار 2-3 گھنٹے گرمی چ کم کیتا ہووے تسیں، اس توں بعد تہانوں ایداں ٹھنڈا ٹھنڈا پانی چلدا لبھ جائے تے فیر تسیں کی کرو گے، دسو ذرا۔ ہائے، سکون آ گیا پانی دیکھ کے ای۔ تے کم کر کر کے برا حال ہو گیا۔ ہن منہ ہتھ دھونے ایتھے، تھوڑا جیہا جیہڑا سکون آئی تے نالے ایتھوں تازہ تازہ پانی پینے آں۔ تے آ جاؤ، اگر تہانوں وی گرمی لگ رہی اے تے پانی ٹیوب ویل چلدا پیا، ٹھنڈا پانی آ تے ایتھے نہا دھو کے فریش ہو سکدے۔ سکون، صحیح گل، سکون۔ ٹھنڈی ٹھنڈی چھاں ایتھے، آہ دیکھو بیری تے ٹھنڈا ٹھنڈا پانی آ، چمکدی دھپ آ۔ دھپ تے ہو جائیے تے ایداں لگدا کہ بندہ چلھے تے بیٹھ گیا، تے اگر چھاں تے آئیے تے ایداں ای لگدا کہ جداں نا بندہ برف نوں جا کے جپھی پا لئی۔ آ جاؤ اگر کسے نے نا ٹھنڈے ٹھنڈے پانی چ نہانا۔ تے میں تاں فی الحال منہ ہتھ دھو رہیا، کیونکہ میرا ہلے کم رہندا تھوڑا جیہا ہور، تے میں اپنا کم پورا کراں، اس توں بعد کوشش کراں گے اگر ٹائم ملیا تے فیر ایتھے نہا کے جاواں گے۔ چلو، اللہ خیر کرے۔ نہر تے ہو گیا گاواں دا حملہ تے گاواں توں جانور ای سارے ڈرے پھردے ساڈے۔ ادھیاں کو مجھاں گھر دوڑ گئیاں، ادھیاں پل دے تھلے وڑ گئیاں۔ ہر پاسے گاواں ای گاواں ہو گئیاں۔ مجھاں ڈردیاں ہن باہر نئیں نکلدیاں، دیکھو ماشاءاللہ۔ تے نال اوہناں دے آ سواریاں وی آ سامان لجانے نوں۔ چلو، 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 تسیں جاؤ گے تے فیر مجھاں وی باہر جاؤ گیاں۔ کر لو، کر لو ایہناں نوں کسے پاسے۔ ماشاءاللہ سیلاب ای آ گیا گاواں دا۔ سارے جانور ڈر ڈر کے نکراں چ لک لک گئے۔ ایہناں دی وی ہمت آ، جیہڑے نال نال پھردے پئے آ۔ ایہناں نے جتھے تک جانا پیدل ای جانا۔ جتھے بہتی گرمی لگن لگ گئی، اوتھے چھاں تے کتے رک جاؤ گے، تے نئیں تے ترے جانا ایہناں نے گرمی چ ایداں ای۔ تر کے ای آنا تے تر کے ای جانا جتھے تک جانا۔ چلو، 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 شاباش۔ لو جی، تے اپنے پنڈ نوں اللہ حافظ کہہ کے تے چلے آ کتے اگلے علاقے چ۔ جی ماشاءاللہ تقریباً 3 کو وجے the time آ تے موسم دیکھو تسی، ماشاءاللہ اللہ دی رحمت ہونے والی آ۔ تے دعا کرو کہ اللہ پاک رحمت ہی کرے۔ ہاں، آواز سن رہی؟ تے ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی، بہترین قسم دی ٹھنڈی، تے مزہ آ رہیا۔ اگر کسے نے موسم انجوائے کرنا تے آ جاؤ، تہانوں ویلکم۔ چلو، میں ہن موسم انجوائے کردا تے تہانوں وی دعوت آ، اگر تسی موسم انجوائے کرنا تے آ جاؤ۔ ماشاءاللہ، موسم تسی دیکھو میرے پچھے، تے ہوا چلدی پئی مزیدار ٹھنڈی ٹھنڈی، تے نظارہ موسم دا دیکھو کیسا زبردست بنیا ہویا۔ صبح دی جنی گرمی سی نا، ایداں لگدا ہی پیا سی کہ یا تاں ہنیری چلے گی تے یا ہوا تیز تے یا بارش آؤ گی، تے دونوں کم ہی ہوئے پئے آ۔ تقریباً بارش دا موسم وی بنیا تے ہنیری وی پئی آ۔ کمنٹ کر کے سانوں لازمی دسیو کہ کیہڑی کیہڑی جگہ تے ایداں دا موسم بنیا، تسی وی انجوائے کر رہے ہو میرے۔ تے جتھے جتھے وی اللہ پاک اوہناں تے وی اپنی رحمت کرے، تے جتھے جتھے وی کرے اپنی رحمت کرے۔ تے اللہ پاک، باقی جو ہونا اپنی مرضی نال ہی ہونا۔ اڈدیاں پئیاں ہوا دے نال۔ ایتھوں دور آ تے زاہد کھڑا نیچے ہتھ ہلاندا پیا۔ اوہ سامنے کھڑا، میں زوم کر کے دیکھدا۔ ایہہ دیکھو۔ چلو جی، تہانوں موسم دی صورتحال دس تی آ تے ہن آپاں موسم انجوائے کریے تے نالے چاہ بندی اے، چاہ پیندے آں تے فیر اج لیا کے رکھنے آں پٹھے صبح واسطے، کیونکہ صبح عید دی نماز ہو جانی جلدی تے تقریباً 7 وجے تک نا جماعت ہو جانی آ تے اس کر کے فیر نا پٹھے ہنے لیا کے رکھنے پینے آ۔ چلو چلدے آں، فیر جا کے دیکھدے آں کی بندا۔ اللہ پاک خیر کرے۔ ملدے آں فیر ٹھہر کے۔ ہاں جی، دیکھو فیر اللہ دی رحمت دی برسات ہون لگ گئی تے پھل بوٹے پین لگ گئے ویہڑے چ۔ پکی جگہ تے ایداں لگدا کہ بارش بہتی ہون ڈئی تے کچی جگہ تے لگدا کہ ہلے بارش ہون ہی نہیں ڈئی۔ ایدھر دکھانے آں کی بندا۔ آہ دیکھو، سیڑھیاں دیکھو۔ اج دے تقریباً سارے کم ختم کر کے تے ہن ٹائم ہو گیا کل دے واسطے انتظام کرن دا، کیونکہ کل ہیگی عید تے کل دا انتظام اج ہی کرنا پینا۔ تے ہن آپاں چلیے، چل کے کل واسطے پٹھے لے آئیے تے ہو سکدا آن تک دیر ہو جائے، تے اس کر کے آپاں اج دا ولاگ کردے آں تے ختم۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو، نالے دیکھدے رہیو اپنا چینل پینڈو ولاگ۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلے ولاگ چ، اودوں تک اپنا رکھنا بہتا بہتا خیال تے فیر ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔